حمد و ثنا تمام تر کل عبادات ہر طرح دا رکوع و سجود ہر طرح دی حمد و ثنا اس ذات کبریا جل شانہ نو ہی لائق جو ازلی و ابدی حی القیوم ہے، جو خالق و مالک ہے، اس وحدہ لا شریک مولا دی لا محدود حمد و تعریف تو بعد اس دے پیارے محبوب آقا نامدار فخر دو عالم تاجدار عرب و عجم نور مجسم شفیع معظم ہادی سبل ختم رسول احمد مجتبیٰ جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وصحبہ وبارک وسلم دی اعلیٰ بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نذرانہ عقیدت و محبت دے نال پیش کرنے تو بعد دعا کرنا اللہ رب العالمین جل شانہ صدقہ محبوب کریم علیہ الصلاۃ والسلام دی زلف عنبرین دا ناچیز دے دل دماغ نگاہ زبان نو ہر غلطی خطا تو محفوظ فرمائے، دین حق بیان کرنے، حق دے اتے چلنے اور حق دے اتے ہی مرنے دی توفیق عطا فرمائے۔ دور حاضرہ دے ہر فتنہ، ہر شر، ہر ظلم، ہر زیادتی تو محفوظ فرمائے۔ مبارک نام محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا صدقہ ہر مسلمان نو دین متین شریعت نبویہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم تے احکام دے اتے چلنے دی توفیق عطا فرمائے۔ عزیزان گرامی، اللہ تعالی جل شانہ نے اس کائنات دا نظام اس انداز دے اندر چلایا ہے اور چلا رہا ہے ابتدا دے اندر نور مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم نو تخلیق دے حوالے نال اولیت عطا فرمائی، روحانی طور تے روحانیت دے طور تے ابتدا دے اندر خلق دے حوالے نال جو اولیت علی شان و عظمت مرتبت
کسے ذات نو عطا فرمائی ہے تو او محبوب کریم علیہ الصلاۃ والسلام دی ذات بابرکات ہے۔ اور بشری تقاضے دے مطابق اولیت جناب بنی نوع انسان حضرت آدم صفی اللہ علیہ الصلاۃ والسلام نو عطا فرمائی۔ اور پیدائش دے طور تے بعثت دے طور تے آخری مقام جس ذات نو عطا فرمایا وہ امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم دی ذات بابرکات۔ تخلیق دے حوالے نال اولیت، مبعوثیت دے طور تے آخریت، نور مصطفیٰ اول دے اندر خلق ہونا اور بعثت مصطفیٰ آخر دے اندر آنا، یقیناً یہ بات میرے آقا کریم علیہ الصلاۃ والسلام دی شان اور عظمت اور رتبے نو واضح کر دی۔ حضرت آدم علیہ نبی جینا علیہ الصلاۃ والسلام تو لے کے امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکات تک ہر نبی نو اللہ تعالیٰ نے حسن و جمال عطا فرمایا۔ اللہ تعالیٰ جل شانہ دا کوئی پیغمبر، اس دا کوئی رسول بغیر حسن تو خالی نہیں۔ ہر نبی نو اللہ تعالیٰ حسن و جمال عطا فرمایا، خوبصورتی عطا فرمائی، اعلیٰ کردار عطا فرمایا ہے، اعلیٰ اخلاق عطا فرمائیں، اعلیٰ وقار اور صفات عطا فرمائیں۔ تو الغرض ہر نبی نو اللہ تعالیٰ کمالات، اعزازات، معجزات، اختیارات، مختلف پہلو دیاں شانہ ہر نبی نو ہر رسول نو اللہ عطا فرمائیں، لیکن تمام نبیاں دے اوصاف، تمام نبیاں دے معجزات کمالات، تمام نبیاں دے حسن و جمال، تمام صفات مبارکہ نو اللہ تعالیٰ مجموعی طور تے ذات مصطفیٰ دے اندر جمع فرما دیتا ہے، چونکہ آپ علیہ الصلاۃ والسلام آخری نبی نے، آخری رسول نے، ختم نبوت دا تاج امام الانبیاء دے سر انور تے رکھا گیا ہے، تو تمام نبیاں دیاں شانہ عظمتاں نو اللہ تعالیٰ جمع فرما کے حضور دی ذات دے اندر رکھ چھڑے۔ ریا مسئلہ حضور دے اختیارات دا، کمالات دا، معجزات دا، تو او بے حد و بے حساب نے، نہ اختیارات قلم دی حد چاہ سکدے نے، نہ معجزات کسے دنیا دی قلم دے اندر، قلم دی حد دے اندر آ سکدے۔ الغرض قصہ مختصر اے ہے کہ نہ مصطفیٰ کریم دے معجزات دی کوئی حد ہے، نہ کمالات دی کوئی حد ہے۔ حسن و جمال تے حضور دا اتنا اعلیٰ ہے نا کہ حسن یوسف پہ کٹی مصر میں انگشت زنا، سر کٹاتے ہیں تیرے نام پہ مردان رب۔ جدو تمام نبیاں رسولہ دے اندر حضور دی ذات جیسا کوئی آیا ہی نہیں تے نہ کوئی آ سکتا ہے،
تمام شانہ جدو اللہ تعالیٰ حضور نو عطا کیتیاں نے، جب آپ علیہ السلام امام الانبیاء دا رتبہ رکھ دینے، سلطان الانبیاء دا رتبہ رکھ دینے، آپ وسیلہ کائنات دا رتبہ رکھ دینے، روح کائنات دا رتبہ رکھ دینے، جان کائنات، روح کائنات، ایمان کائنات، ایقان کائنات، ہر کائنات دی اصل جب حضور دی ذات ہے تو یقیناً ہر نبی رسول نالو، ہر مخلوق نالو، ہر فرشتے نالو، ہر شے نالو اعلیٰ رتبہ امام الانبیاء سرور کائنات ہے۔ اور دوسری بات میں کراں گا کہ جس نبی نو اللہ تعالیٰ شان عطا فرمائیے وہ حضور دے وسیلے نال عطا فرمائیے۔ اگر حضرت ابراہیم علیہ السلام نو شان ملیے تو حضور دی بدولت، اسماعیل علیہ السلام نو شان ملے تو حضور دی بدولت، موسیٰ کلیم اللہ علیہ السلام نو شان ملے تو حضور دی بدولت، حضرت عیسیٰ روح اللہ پیغمبر نو جو شان عظمت ملی ہے حضور دی بدولت، الغرض آدم علیہ السلام تو لے کے عیسیٰ پیغمبر تک ہر نبی نو، ہر رسول نو جو شان، جو مقام عطا کیتا گیا ہے حضور دے وسیلے نال عطا کیتا گیا ہے۔ اور اس سے گل نو مزید انہاں لفظاں دے اندر بیان کرنا ہے کہ ہر ولی نو، ہر غوث، ہر قطب نو، ہر صحابی نو جو شان ملی ہے حضور دی بدولت ملی ہے۔ کون جاندا سی کہ ابو بکر کون ہے، عمر کون ہے، فاروق اعظم، انہاں نو جو نہ ملے نے حضور دی بارگاہ دے وچوں نصیب ہوئے۔ کون جاندا سی خطاب دا پتر کون ہے، قحافہ دا پتر کون ہے۔ تو الغرض میرے دوستو، صحابہ کرام نو، اہل بیت اطہار نو، تابعین نو، تبع تابعین نو، اولیاء کرام نو، اغواس اقطاب نو، ابدالہ نو، نجبا نقبا نو، ہر طرح دے فقیراں نو، مجذوب قسم دے درویشاں نو جو شان، علماء و مشائخ نو، اکابرین نو، محدثین مفسرین نو، کائنات دے کسے مومنین نو اللہ تعالیٰ جو شان عطا فرمائیے میرے آقا دی بدولت عطا فرمائیے۔ اور اس سے گل نو ساڈے تاجدار گولڑا پیر سید مہر علی بیان کی، آپ فرماندے نے اس صورت نو میں جانا کھاں، جانا کھاں کے جان جہانا کھاں۔ فرماندے نے اس صورت نو میں اپنی جان آکھنا، حضور دی ذات نو اس صورت نو میں اپنی جان آکھنا۔ پھر فرمایا نہیں، تجاوز کرنے ہیں، جان آکھاں کہ جان جہان آکھاں، آندے نے نہیں مہر علی صرف تیری جان نہیں ہے تو جہان دی جان ہے۔ اس صورت نو میں جان آکھاں، جان آکھاں کہ جان جہان آکھاں۔ اگے فرماندے نے سچی آکھاں تے رب دی شان آکھاں۔ پہلے فرمایا میں اپنی جان آکھنا، پھر فرمایا نہیں مہر علی تو جہان دی جان ہے، پھر فرمایا نہیں اللہ تعالیٰ نے ساری شانہ دا مظہر اتم حضور دی ذات نو رکھیا ہے، لہذا اے آکھنا کہ شان آکھاں تے رب دی شان آکھاں۔ جس شان تو شانہ سب بڑیاں، یعنی جنہ نو شانہ ملی ہے نے حضور دی ذات نال ملی ہے۔ اس صورت نو میں جانا کھاں، جانا کھاں کے جان جہانا کھاں، سچی آکھاں تے رب دی شان آکھاں، سچی آکھاں تے رب دی شان آکھاں، جس شان تو شان سب بڑیاں۔ ہندوستان دے اندر حضرت آدم علیہ السلام دی قبر انور اور آپ علیہ السلام دی قبر انور دے نال اللہ تعالیٰ نے
عجیب و غریب درخت پیدا فرمایا جس درخت دے ہر پتے دے اتے لا الہ الا اللہ محمد الرسول اللہ پہلا کلمہ شریف لکھی۔ اور اس درخت دے کول وقت دے بادشاہ نے ایک خزانچی ایک موکل ڈیوٹی دے طور تے اتنے مقرر کیتے جو اس درخت دی دیکھ بھال کردا ہے اور حلے تک وہ موجود ہے۔ جی ہاں، حلے تک وہ موجود ہے اور اللہ تعالیٰ اس نو قائم رکھنا ہے۔ قدرت دا کرشمہ یہ ہے کہ جڑا وہ درخت ہے نا اندے تے کدی خزاں نہیں آئی۔ سردی دے موسم دے اندر یہ بہار والے جڑے درخت ہوندے نے انہاں دے پتے جھڑ جاندے نے، خشک ہو جاندے نے، خالیاں ٹہنیاں رہ جاندیاں، لیکن اس درخت دے ہر پتے دے اوتے پہلا کلمہ شریف لکھے، کدی خزاں نہیں آئی۔ اور عجیب گل یہ ہے کہ اس درخت دا کوئی پتا زمین تے ڈگے گرے، زمین نو حکم ہے کہ اپنے سینے دے اندر محفوظ کرو، تبرک واسطے۔ جانور نو طاقت نہیں کہ اس پتے نو کھا جاوے، اگ نو طاقت نہیں کہ اس پتے نو جلاوے، انسان نو طاقت نہیں کہ بغیر وضو تو پتے نو ہاتھ لاوے۔ اندازہ لگاؤ بغیر وضو تو اس پتے نو کوئی ہاتھ نہیں لا سکتا، اگ جلا نہیں سکتی، جانور کھا نہیں سکتا۔ جس درخت دے ہر پتے دے اتے نام مصطفیٰ تے نام خدا لکھیا ہوئے، انہیاں شانہ رب عطا کیتیاں نے تے ذات مصطفیٰ نو اللہ تعالیٰ کی کمالات عطا فرمائے۔ تے پھر سچ نہیں آکھیا سچی آکھاں تے رب دی شان آکھاں، سچی آکھاں تے رب دی شان آکھاں، جس شان تو شان سب بنیاں، سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ تو دوستو، نبی کریم علیہ السلام اپنی مبارک صفات دے حوالے نال بھی بے مثال ہیں، اخلاق دے حوالے نال حضور پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وآلہ وسلم بے مثال ہیں۔ عبادت دے اندر، سخاوت دے اندر، دلیری اور بہادری اور شجاعت دے اندر، اخلاق دے اندر، کردار دے اندر، گفتار دے اندر، رفتار دے اندر، زندگی دے ہر پہلو دے اندر میرے آقا کریم بے مثل اور بے مثال ہے۔ کائنات دے اندر حضور دی مثال پیش کرنا کوئی پیش نہیں کر سکتا۔ یا صاحب الجمال و یا سید البشر من وجہک المنیر لقد نور القمر، لا يمکن الثناء کما کان حقہ، بعد از خدا بزرگ تو یہ قصہ مختصر۔ شیخ محقق شیخ عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ تعالی علیہ فرماندے نے کہ مدینہ منورہ دی دھرتی دے اتے حضور پاک جڑا قدم مبارک رکھیا نا تے قدم شریف دے مس ہونے والی جڑی مٹی ہے، یعنی جس مٹی دے اتے حضور دے قدمین شریفین لگے نے، وہ مٹی عرش تو افضل ہے۔ جس مٹی نو اللہ تعالیٰ شان عطا فرمائی ہے وہ عرش تو افضل ہے، تے ذات مصطفیٰ دا کیا مقام ہے۔ تو الغرض دوستو، حضرت آدم علیہ السلام دی شان، حضرت شیس علیہ السلام دی شان، حضرت ادریس علیہ السلام دی شان، حضرت
یونس علیہ السلام دی شان، ہر نبی دی شان، ہر نبی دی عظمت در حقیقت عظمت مصطفیٰ ہے، شان مصطفیٰ ہے۔ اے غلوب نہیں، اس دے اندر کوئی مبالغہ نہیں، چونکہ مبالغہ اسلام دے اندر جائز ہی نہیں۔ مبالغہ تے میرے بھائیو ہوئے گا نا جڑا حد تو تجاوز کران گے۔ اللہ تعالیٰ جل شانہ نے خود فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ، نبیاں رسولاں تو اللہ تعالیٰ عالم ارواح دے اندر وعدہ لیا ہے کہ جدو تسی دنیا تے جاؤ میرے محبوب دا زمانہ پاؤ، میرے محبوب دی عظمت دے اتے اقرار بھی کرنا ہے اور انہاں دی شان و عظمت دا اعلان بھی کرنا ہے، ایمان بھی لیانا ہے، اعلان بھی کرنا تے میرے محبوب دے دین دی مدد بھی کرنی ہے۔ تا کر کے ہر نبی جدو دنیا تے اندر سی تے آوان والے نبی دی بشارت دیندا سی۔ حضرت ابراہیم علیہ السلام بشارت دیتی، حضرت موسیٰ علیہ بشارت دیتی، حضرت عیسیٰ علیہ السلام بشارت دیتی، تو ہر نبی دی بشارت دینا، حضور دی تشریف آوری دی اس گل دی تصدیق کر دیے کہ اللہ تعالیٰ نے جو نبیت وعدہ لیا ہے انہاں نبیاں او وعدہ پورا فرمایا۔ گل سمجھ آ رہی کہ نہیں ہے؟ تو دوستو اللہ تعالیٰ نے ہوں میں اصل گفتگو لے آ جانا، اللہ تعالیٰ نے کائنات دا نظام کچھ اس طرح دا بنایا ہے کہ جو شے آئی ہے اس جانا ہی جانا ہے، جو شے بنی ہے اس ترٹنا ہی ترٹنا ہے۔ کوئی شے آ رہی ہے، کوئی شے جا رہی ہے، کوئی شے بن رہی ہے اور کوئی شے ترٹ رہی ہے۔ جب آون جاون بڑن ترٹن دا تسلسل جاری و ساری ہے تے ہر انسان دا یہ حق بندا ہے رب دی قضاء و قدر دے اتے راضی رہے، سکھ آوے تے رب دا شکر چ کرے، دکھ آوے تے صبر چ کرے، صبر کرے گا ثواب دے وچ اضافہ ہے، نیکیاں دے وچ وعدہ ہے، اگر نعمت دیان تے شکر کرے گا پھر نعمتہ دے اندر وعدہ ہے۔ تو اللہ تعالیٰ نے نظام کچھ اس طرح دا بنایا ہے کہ اللہ تعالیٰ نو سب تو زیادہ پیاری مخلوق اس دے انبیاء نے، توجہ نہیں فرمایا؟ جب ہر شے نالو پیاری مخلوق اس نو انبیاء نے، انہاں نبیوں دے امتحانات میں حضرت یونس علیہ السلام پہلے ایک ملک کے تبلیغ کرن گئے، وہ نہیں مننے، آپ نے فرمایا رب دا عذاب آ جاسی مان جاؤ، وہ نہ مننے، آپ نے فرمایا پھر میں دعا کرنا اللہ تعالیٰ عذاب بھیجنا تے تساں برباد ہو جانا۔ وہ وقت دے بادشاہ آکھیا جی جے عذاب آیا تے اسی تینوں مان جساں، جے عذاب نہ آیا تے اسی پھر اپنے مذہب دے اتے قائم ہاں۔ تو اللہ تعالیٰ نے فرمایا سی کہ اے میرے یونس اگر وہ توبہ کر گئے تو پھر میں عذاب اٹھا لواں گا، اگر انہوں توبہ نہ کیتی تو میرے عذاب نے سارا نو لپیٹے چ لے لینا ہے، پھر انہاں دا نہ بھی کائنات دی ہستی دے اتے کسے پاسے نہیں ہونا، بالکل صفحہ ہستی تو مٹا دینا ہے۔ تو حضرت یونس علیہ السلام تبلیغ فرمائی، انہیں انکار کیتا، آپ فرط غیرت دے اندر آ کے نہ تے آپ تو ہجرت فرمائی، رب دے امر دے خلاف، یعنی رب حکم نہیں دیتا سی تے آپ امر ربی دے خلاف تو ہجرت فرمائی۔ جدو ہجرت فرمائی رب دا عذاب آیا، جدو لال آندھی طوفان آیا وہ توبہ طائب ہو گئے، انہاں کہا بھائی واقعی وہ درویش اللہ دا نبی سی، وہ سچ کہہ رہا سی، عذاب آ گیا توبہ کرو۔ سارے بیوی بچے رشتہ دار عزیز و قریبا ہمسائے پڑوسی سارے قرب و جوار والے رہن والے سارے کٹھے ہوئے رب دی بارگاہ توبہ طائب، مالک عذاب اٹھا لا، اسا مان جسن اللہ تعالیٰ عذاب اٹھا لے۔ آپ فرط غیرت دے اندر آ کے نہ تے آپ پھر اس ملک واپس نہ گئے، آپ بیوی بچے نو لے کے نکل آئے۔
توجہ ہے؟ ہوں آپ واپس تا نہ گئے بھائی واپس جانا تو لوگ کہن گے جھوٹا ہے، لوگ کہن گے جھوٹ بولے، عذاب تو چل گیا، میں تو گیا سی عذاب آ جانا تو مر جانا، ہوں عذاب تو اٹھ گیا۔ لہذا آپ غیرت دے اندر آ کے آپ دی اے سنا پا خطا نہیں کہہ سکتے، ایک انبیاء دی اپنی ایک غیرت ہوندی ہے، فرتے غیرت دے اندر آ کے آپ تو نکل آئے بال بچے نو لے کے۔ ہوں رب نے نظام کیسا بنا دیتا بھئی آپ دی اہلیہ محترمہ آپ تو جدا ہو گئی، ایک بچے نو سیلاب نے اپنے اندر لے لے، ایک نو بھیڑیا چاک کے لے گیا، پھر آپ جناب والا خود دریا دے اندر چلے گیا، مچھلی دے پیٹ دے اندر، الغرض کڈا وڈا امتحان ربی، اہلیہ محترمہ جدا ہو گئی، بچے جدا ہو گئے، آپ مچھلی دے پیٹ چلے گئے، کڈا وڈا امتحان ہے۔ پھر اللہ تعالیٰ نے بچے بھی ملا دیتے اور اہلیہ محترمہ بھی ملا دیتے، امتحان تو ہے۔ اسی طرح حضرت ابراہیم علیہ السلام دے امتحان گزشتہ جمعۃ المبارک دے اندر عرض کیتا سی کہ آپ دی ولادت ویکھ لو، آپ دا بچپن ویکھ لو، آپ دا پھر آگے جانا ویکھ لو، پھر عمر دے آخری حصے دے اندر آپ نو ایک بیٹا دینا، دعاواں منگ منگ کے لے آئے، پھر بیٹا جدو پروان چڑھدا پہ حکم ہویا ذبح کرو، ذبح پہ کر دینے، کدی حکم ہو رہا ہے انہوں ویران جگہ تے چھوڑ کے آ جاؤ اپنی گھر والی نو اور اس بچے نو۔ تو کتنے وڈے امتحان نے، لیکن اللہ تعالیٰ شان کڈی اچھی عطا فرمائی ہے کہ آپ علیہ السلام نو اللہ تعالیٰ نے شجر انبیاء بنایا، آپ دی نسل دے اندر اللہ تعالیٰ نے نبیاں رسولاں دیاں لینا ہی لا چھڑیاں نے، اور اللہ تعالیٰ جل شانہ نے یہ شان عطا فرمائے صرف کافری تے کفر دے خلاف نفرت، عداوت، وعلیکم السلام، اور انا دی وجہ ہمیشہ نفرت دین دی خاطر رکھنی چاہیے نہ کہ دنیا دی خاطر۔ دنیا دی خاطر نفرت رکھنا ہور معنی رکھدا ہے اور دین دی خاطر نفرت رکھنا ہور معنی۔ توجہ نہیں فرمائی؟ ذرا ذوق نال بولو سبحان اللہ۔ اللہ رب العالمین جل شانہ نے نظام کچھ اس طرح دا بنایا ہے۔ پہلی حدیث مبارکہ جس نو صحیح مسلم دے اندر امام مسلم نے شرح الصدور فی حال الموت والقبور دے اندر محدث امام جلال الدین سیوطی رحمۃ اللہ تعالی علیہ نے حضرت اسرائیل علیہ السلام جدوں نابالغ بچی یا نابالغ بچے دی روح نو قبض کر دے، اصل موضوع اللہ بلوغت نو بچہ یا بچی نہ پہنچے ہون، اگرچہ وہ حد بلوغت دے قریب ہون، لیکن اس وقت تک شریعت مصطفیہ دے لوازمات لاگو نہیں ہوندے، گناہ سزا دا قانون اونا تے لاگو نہیں ہوندا۔ اگرچہ بچے جمدے بچے سہ غلطیاں گناہ کر دیں، لیکن اونا دی گرفت تے پکڑ لیں، معصوم نہیں کہہ سکتے، سمجھاون دے اندر معصوم کہہ لینے، لیکن معصوم دا جیڑا لفظ ہے وہ بچیاں دے اتے نہیں بول سکتے، چونکہ معصوم دا جو صحیح لغوی معنی وہ یہ ہے کہ جنہ کلو غلطی دا امکان ہی نہ ہووے۔ بچیاں کلو غلطی دا امکان ہے، لیکن معصوم دا معنی یہ ہوتا ہے کہ جنہ کلو غلطی دا امکان ہی نہ ہووے۔ وہ صرف دو طبقے نے، یا اللہ تعالیٰ دے نبیاں رسولاں دا طبقہ ہے یا اللہ تعالیٰ دے معزز ملائکہ فرشتیاں دا طبقہ ہے۔ لیکن بالغ ہون تو پہلے جڑا انہاں دا زندگی دا حصہ ہے نا، انہوں اسی محفوظ عن الخطا کہہ سکتے معصوم نے۔ تو ایسے بچیاں دی جدو اللہ تعالیٰ دے امر دے مطابق حضرت اسرائیل علیہ السلام روح قبض کر دیں، تو روح لے کے جدو واپس جان دیں تو اللہ تعالیٰ جل شانہ اپنی کبریائی اپنی عظمت دے مطابق سوال کردا ہے کہ اے اسرائیل، اے میرے فرشتے، میرے بندے دے بچے دی روح نو قبض کیتے میرے بندے نو کس حال وچ پایا ہے؟ تو جناب اسرائیل علیہ السلام عرض کر دینے کہ یا مولا، جدوں تیرے بندے دے بچے دی روح نو میں کڈھیا ہے تے تیرے بندے نے تیری حمد بیان کی، الحمدللہ، قالوا انا للہ و انا الیہ راجعون۔
تو اللہ تعالیٰ جل شانہ نے فرمایا کہ اے فرشتے گواہ ہو جا، میں اپنے بندے نو معاف فرما چاہتا۔ صدمہ بہت بڑا ہے، چوٹ بہت بڑی ہے، چونکہ جوان اولاد دا جانا بہت بڑا صدمہ، بہت بڑا معنی رکھتا ہے، لیکن اس دا اجر ویکھو، اس دا اجر ویکھو۔ حدیث مبارکہ میرے آقا کریم علیہ السلام نے فرمایا یہی بچے جڑے جمدے بچے فوت ہو جاندے تھوڑے عرصے دے اندر، حشر دے دن جس دن نفس و نفسی دا عالم ہونا ہے، کوئی کسی دا ناصر نہیں ہونا، کوئی کسی دا ولی مددگار نہیں ہونا، سزا جزا ضرور ہے، مسلماناں نو گناہاں دی سزا ضرور ملے گی، لیکن ہمیشہ دی سزا نہیں ہونی۔ حضور دی شفاعت دی وجہ نال، پھر حضور پہلی شفاعت چونکہ حضور دی ہونی ہے، پھر حضور دی شفاعت پہلی قبول کیتی جانی ہے، پھر حضور تو بعد دیگر انبیاء، پھر معزز ہستیاں غوث کتب ابدال ولی، پھر حتیٰ کہ چھوٹے بچے جڑے جمدے فوت ہو جاندے ہیں تھوڑے عرصے دے اندر، انہاں دی بھی شفاعت قبول ہونی ہے، انہاں جنت دبو گا نب کے آکھنا مالکا میں اپنے والدین جنت لے جانا ہے۔ اللہ رب العالمین جل شانہ انہاں بچیاں دا پیار دا لہجہ ویکھ کے والدین دی بخشش فرما دے۔ اجر ہے کہ نہیں دوستو؟ تو دوستو کائنات دا نظام کچھ ایسا ہے کہ اللہ تعالیٰ نے ساڑیاں اکھاں دے اگے ایک پردہ بنایا ہوئے ہیں، اسی ظاہری ویکھ سکنے ہیں، روحانی طور تے اسی نہیں ویکھ سکتے۔ تسی مینوں ویکھدے پئے ہو، میں تانوں ویکھدا پیا، میں کنڈ دا پیچھا نہیں جاندا میرے کنڈ دے پیچھے کی۔ فقیر لوگ چونکہ انہاں روح نو خوراک دیتی ہوندی وہ جاندے نے کہ ہیٹھاں کی اتاں کی اساں کدوں مرنا ہے کہ سال وچ مرنا ہے، ولی فقیر جاندے، لیکن آپا نہیں جاندے کہ آپا جسم نو پالن والے روح نو پالن والے نہیں۔ پہلے لوگ روح والے ہوندے سن، وہ روح دا خیال رکھدے سن، آپا جسم دا خیال رکھنے ہیں۔ یاد رکھنا اصول ضابطہ یہ ہے کہ جتنی خوراک روح نو دتی جاوے روح ترکڑی ہوندی ہے، جتنی خوراک جسم نو دتی جاوے جسم ترکڑا ہوندا ہے، لیکن انسان دی زندگی طوالت ادوں پکڑ دی ہے جدوں روح نو خوراک دتی جاوے نہ کہ جسم نو۔ کئی موٹے تازے جوان 30 سال دے دنیا تو ٹور جاندے نے، کئی بابے 115 سال 20 سال تک بھی ہن موجود ہیں، کیوں نے انہاں خوراک روح نو دتی ہے۔ باوا شیر قلندر 200 سال عمر پائی، نعمت اللہ شاہ ولی 600 سال عمر پائی، حضرت یعقوب علیہ السلام دی عمر جان دیو، حضرت یوسف علیہ السلام دی عمر، نبیاں رسولاں دی عمر جان دیو کتنی، بہت زیادہ عمرہ انہاں پائیاں نے، اور روحاں والے ہیں، اسا جسم والے ہیں۔ تو الغرض میرے دوستو، حضرت اسرائیل علیہ السلام جد روح قبض کر دیں انسان دا جسم مردہ ہو جاندہ ہے، لیکن اس دے جسم دے اندر روح دے کچھ تاثرات اس طرح دے ہوندے نے کہ سونے محبوب فرمایا جدو میت نو غسل دیو نا تے ہاتھ نرم پھیرو، سختی نال نہیں پھیرنا، چونکہ میت نو تکلیف ہوندی۔ توجہ نہیں فرمائی میرے دوستو، میت نو تکلیف ہوندی۔ سوال پیدا ہوندا کہ تکلیف تاں ہوئے جے اندر روح ہوئے، جد روح نکل گئی پھر تکلیف کا دی؟ چونکہ حضور دی ذات ہی حکیم الحکمہ والی ذات ہے، حضور دا ہر عمل ہر حکم حکمت خالی نے، چونکہ حضور جان دے نے، حضور جان دے نے، حضور فرما رہے نے ہاتھ نرم پھیرو تاکہ میت نو تکلیف نہ ہو۔ میت نو جدو لے جاؤ تو درمیانی چال دے نال لے کے جاؤ، درمیانی چال دے نال لے کے جاؤ۔ کیوں درمیانی چال دے نال؟ نہ ہموار رستہ ہوئے تے کھڑیاں دی وجہ نال میت نو تکلیف نہ ہو۔ اسی طرح دے احکام جدو قبر دے اندر رکھیا جاوے حکم ہے کہ نرم مٹی پاؤ، نرم مٹی پاؤ، نرم مٹی پاؤ، سخت ڈھیلے اتے نہ سٹو۔ کیوں؟ حضور فرمانے تکلیف ہوندی نہیں۔ زمانہ رسالہ دے اندر ایک صحابی کو نلا کے قبر نال بیٹھے تے قبر والے جواب دیتا، اے میرے یار میں تیرا کی نقصان کیتا، میں نے تکلیف دے۔ تو یہ تمام مسائل ثابت کر دینے کہ او جہان ضرور ہے، اس دیاں انوکھیاں داستانہ نے، جویں آپاں واسطے اے جہان ہے دکھ سکھ دا لین دین دا، انہاں دا او اگلا جہان ہے۔
وہ اگلا جہان ہے۔ میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دی مقدس شریعت نے 3 دن سوگ دی اجازت رکھی، 3 دنوں تو بعد حضور دی شریعت منع کیتا روو نہ، میت نو تکلیف ہوندی ہے، وہ خواب وچ آنا بند ہو جاندی ہے، گھر دے وچ آنا بند ہو جاندی ہے۔ میت نو غسل دے دیتا جاوے، کول بہ کے قرآن خوانی کرو، روو نہیں۔ اگر روو گے، صحیح حدیث سے اعلیٰ حضرت بیان کیتا ہے، فرمایا کہ اللہ تعالیٰ ایک فرشتہ بھیجدا جڑے دوویں مکے میت دے سینے تے ماردا ہے۔ کی مطلب وہ کیوں سزا دیندا ہے؟ صرف تانوں سانوں سمجھان واسطے حضور فرمایا ہے اس طرح میت نو تکلیف ہوندی ہے، تسی میت دے کو روو نہ، جدوں غسل دے دیتا جاوے جتنا ہو سکے اون دے واسطے قرآن خوانی کرو، 2.5 سپارے پڑھو، تلاوت کرو، دعائے مغفرت کرو اس واسطے۔ سمجھ آ رہی ہے؟ میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دی صحیح احادیث نبویہ دے مطابق اور شرعی احکام دے مطابق میت نو جدوں قبر رکھ دیتا جاوے، حکم ہے کہ سراندی پاسی کھلو کے الحمد شریف اور سورہ بقرہ دا پہلا رکوع پڑھیا جاوے، 30واں کھلو کے، اور پھر لتاندی پاسے سورہ بقرہ دا آخری رکوع پڑھیا جاوے، اور پھر سراندی کھلو کے آذان دیتی جائے۔ جس گل تو سبحان اللہ بنتی ہے، باقی تسی وڈے ہو، تہاڈی مرضی ہے۔ میرے بھائی اذان کیوں؟ قبر تے اذان کیوں؟ بھائی سوال پیدا ہوتا ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی صحیح حدیث پاک ہے، امام طبرانی بیان کیتا ہے موجم کبیر دے اندر، کہ انسان دی نہ عبادتاں تے مکنی ہے، نہ داڑیاں تے مکنی ہے، نہ پگاں تے مکنی ہے۔ انسان دی عبادتاں تے گل نہیں مکنی ہے انسان دے خاتمہ ایمان تے۔ میرے آقا فرمایا کہ انسانی زندگی ختم ہوندیاں ہی انسان واسطے 2 مشکل مقام نے۔ پہلا مقام جان کنی والا، جدو انسان دی روح نکلدی پئی ہوندی ہے، آخری ساواں تے او انسان ہوندا ہے۔ میرے آقا فرماندے نے کول بہ کے لقنوا موتاکم لا الہ الا اللہ، کول بہ کے کلمے دی تلقین کرو، کلمہ دھیمے دھیمے لہجے دے اندر پڑھو، خود بھی پڑھو، تلقین بھی کرو۔ جدو کلمہ تسی پڑھو گے اس مرن والے دی زبان دے اوتے کلمہ طیبہ جاری ہو جائے گا، لہذا او ایمان دی دولت دے نال دنیا تو ٹر جائے گا۔ تہاڈی اینی ساری محنت کرن دے نال اگلے مسلمان دا ایمان تے خاتمہ ہو جاسی، اگلا جہان ہوندا سونا ہو جاسی۔ اے پہلا مقام ہے۔ اتھے کیوں حضور فرمایا کہ کلمے دی تلقین کرو؟ چونکہ جدو انسان مردہ پہ ہوندا ہے نا، اس وقت شیطان ابلیس لائن آ جاندہ ہے ماں باپ دی شکل اختیار کر کے، اور شکل اختیار کر کے آ کے آخدا ہے او مرن والے اسی تیرے ماں باپ ہاں، مذہب محمدی تے نہ مری، مذہب عیسائیت تے مری، یہی سچا مذہب ہے، عیسائی مذہب تے مرے گا تے بیڑا تیرا پار ہے، اگر مذہب محمدی تے مرے گا تے تو تباہ ہو جائے گا۔ او گمراہ کرنے واسطے شکل تبدیل کر کے مرن والے نو پھسلاون دی خاطر، کفر دے اتے مارن دی خاطر او آ کے پھسلاندا ہے۔ تا میرے محبوب کریم اپنی امت دے نال بھلائی کردے فرمایا او میرے امتیو، مرن لگیا کوئی مردہ پہ ہوئے کول بہ کے کلمہ چا پڑھو تے کلمے دی تلقین چا کرو، تاکہ وہ ان دی زبان تے کلمہ جاری ہو جاوے، شیطان سر کٹ دیاں واپس نس جاوے، مسلمان برا خاتمہ ایمان دینا دنیا تو ٹوڑ جاوے۔ سمجھ آ گئی دوستو؟ اچھا اگلا جہان ہے جی قبر والا، دوسرا مشکل مقام ہے قبر والا۔ قبر دے اندر جدو رکھ دیتا جاندہ ہے قبر بند ہو جاندی ہے۔ نکیرین کس حال چمدے نے؟ مشکات شریف دی حدیث سے ڈراؤنیاں شکلیں چمدے نے، قبر چیر کے آمدے نے، وال انج ہوندے نے جویں لوہے دیاں سیکھاں ہوندے نے، اکھاں نیلیاں ہوندیاں نے، ڈراؤنیاں شکلاں دے اندر آمدے نے تے آ کے پہلا سوال کردے نے مر ربکا، تیرا رب کون ہے؟ اس وقت اے لانتی قبر چ آ جاندہ ہے پہلے سوال۔ فیشیر الی نفسہ، جدو او فرشتے پوچھتے ہیں مر ربک، تیرا رب کون ہے؟ یہ جواب دیون لگتا ہے، اے لانتی پھر اپنے وال اشارہ کرتا ہے۔ فیشیر الی نفسہ انا رب الاعلی، کہندا میرے لئے اشارہ کر، میں ہی وڈا رب ہوں۔ سونے محبوب فرمایا وہ لانتی اوتھے بھی گمراہ کرن گیا کھلوتا ہے، اس چھڑیا اوتھے بھی نہیں، لہذا میرے امتیو قبر دے اوتے تلقین کرو۔ تلقین 2 طرح دی آئی ہے، شیطان تو بچن دی خاطر، انہوں بچان دی خاطر قبر والے نو 2 طریقے دسے گئے نے۔ پہلا طریقہ اے آکھو اے فلاں بن فلاں، وہ سنے گا جواب نہیں دے گا۔ دوسری باری آکھو گے فلاں بن فلاں،
وہ سنے گا، سن کے بہ جائے گا لیکن جواب نہیں دے گا۔ تیسری وارہ جدو آکھو گے نا فلاں بن فلاں، وہ تیسری وارہ توانو کہے گا ارشدنا یرحمکم اللہ، ساڈے واسطے حکم کر اللہ تیرے تے رحم فرماوے۔ یسمعو، وہ سنے گا اور یہ آکھے گا اللہ تیرے تے رحم کرے، حکم کر۔ پھر تسا کلمے دی تلقین کیویں کرنی ہے؟ شہادتن اللہ الہ الا اللہ، گواہی دے اللہ تو علاوہ کوئی الہ نہیں، وان محمدن عبدہ و رسولہ، اور محمد اللہ دے بندہ خاص رسول اور محبوب نے، اور دین دے برحق ہون تے اور قرآن دے امام الانبیاء دے امام ہون تے تو گواہی دے۔ جدوں وہ گواہی دے گا وہ تینہ سوالاں دے اندر اس دا جواب بھی ہے اور تلقین بھی ہے، اور فرشتوں دے سوال دے اندر وہ کامیاب بھی ہو جائے گا، اور شیطان سر کٹدیاں نس جائے گا۔ میرے دوستو سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ اچھا، پھر دوسرے رنگ دی جیڑی تلقین ہے، فرمایا قبر دے اتے اذان پڑھو۔ توجہ نہیں فرمائی؟ قبر دے اتے تسی اذان پڑھو گے، اوندا کی فائدہ ہوئے گا؟ اوندا اے فائدہ ہوئے گا کہ جدو اللہ اکبر آکھو گے تو جڑا مر ربو کا سوال کر دے پینے، اس سوال دا جواب اذان دے ذریعے مل جائے گا۔ دوسرا سوال وہ دین دے بارے کرن گے، من دینوں کا، تیرا دین کیڑا ہے؟ تو حی علی الصلاۃ جدو تسی آکھو گے، او دین ہی الاسلام، چونکہ اسلام ہی واحد مذہب ہے جس دے اندر 5 نمازاں نے، اور کسی مذہب دے اندر نماز دا حکم نہیں، لہٰذا او حی علی الصلاۃ آکھنا ہی دین دے برحق ہون دی دلیل ہے، اور میت نو او جواب مل جائے گا، اور نکی رہن دے سوالاں دے اندر وہ کامیاب ہو جائے گا۔ اور تیسرا جڑا حضور دی شخصیت دے بارے جدو تیسرا سوال ہونا ہے، ادو حضور دی ذات مصطفیٰ ذات بابرکات سامنے آ جانی ہے، حضور دی تشریف آوری ہو جانی ہے، ایک حضور دی جلوہ گری سعادت مندی ہو جانی ہے، اور پھر اشہد ان محمد رسول اللہ جدو تسی بولو گے نا، وہ پھر تیسرے سوال دا جواب بھی ہے تے سامنے دلیل بھی۔ گل دی سمجھ آ گئی کہ نہیں؟ اگلا حکم، گل سمجھ آئی ہے کہ نہیں ہے؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو قبرستان جاؤ سب تو پہلا تسی السلام علیکم یا اہل القبور ایک کلمات بولو۔ سمجھ آ رہی ہے؟ یہ سنت۔ پھر حضور فرمایا کہ جدوں کسے اپنے خاندان یا کسی دوست دی قبر تے تسی جاندے جو دنیا تو ٹر گئے نہیں، فاتحہ خانی دا طریقہ جڑا سب تو بہتر ہے وہ یہ ہے کہ پہلے تو جتی جڑی قبرستان دی حد تو باہر اتاری جائے، جدو قبرستان دی حد آوے جتی اتار دو، برہنہ پیر جاؤ، ننگے پیری جاؤ، چونکہ قبرستان دا احترام اسی طرح ہے جویں مسجد پاک دا احترام۔ مسجد پاک دے اندر اسی تھوک نہیں سٹ سکتے، تھوک سٹاں گے بہت بڑا گناہ ہے، اسی طرح قبرستان دے اندر بھی تھوک آپاں نہیں سٹ سکتے۔ قبرستان دے اندر تھوکنا منع ہے، اور مسجد پاک دے تقدس نو پامال نہیں کرنا چاہیے جویں لوگ بہ کے کہکا ہنسی مذاق حجتاں دنیاوی گفتگو، چونکہ اے اللہ دا گھر ہے، وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا، اللہ فرماندا میرا گھر میری عبادت واسطے خاص ہے، نہ کہ دنیاوی گلاں واسطے، تو لہذا اللہ دے گھر دے اندر دنیاوی گلاں کرنا، دنیاوی گفتگو کرنا اے منع ہے اور سخت حرام ہے، اللہ تعالیٰ ناراض ہوندا ہے۔ جویں مسجد دے اندر دنیاوی گفتگو حرام ہے، اسی طرح قبرستان دے اندر ایسی گفتگو کرنا جو دنیا نال تعلق تخصیص رکھ دی ہوئے وہ بھی مسلمانہ واسطے جائز نہیں۔ اوتھے او عبرت دا مقام ہے، اوتھے آخرت نو یاد کرو، اپنے اگلے جہان نو یاد کرو، بس جتی پیچھا اتارو، قبرستان دے اندر تھکو نہیں، قبرستان دے اندر کہا ہنسی مذاق نہ بڑھاؤ۔ سب تو پہلا جدو تساں فاتحہ خانی کرنی ہے، قبر تو تھوڑا جہا ترشواں کھلو کے نا، لتاندی والے پاسے ترشواں کھلو کے سب تو پہلے اول آخر درود شریف پڑھو، پھر الحمد شریف پڑھو، 3 وارہ سورہ اخلاص پڑھو، تے سب تو پہلے صاحب مزار پر انوار دا وسیلہ دے کے اس دا خاص ثواب اس میت نو ایصال کرو، اے شرعی طریقہ ہے۔ اگر کسی فقیر دے آستان تے سی جانے ہیں نا تے بہتر طریقہ دیکھو، آپ جویں جویں شریعت نو چھڑیا ہے نا
اویں پھر آپ خدا دے عذاب دے گرفت دے اندر آ گیا. جڑے سیدھا وہ اگلے دن مینوں ایک بیلی آ کہ میاں صاحب مولوی صاحب تو شریعت نو چاہی ودے ہو عشق تے آؤ. میں کہ جناب عشق شریعت تو بعد آمدا ہے, پہلے عشق نہیں آ جاندا. پہلے شریعت ہے, مڑ طریقت ہے, مڑ حقیقت ہے, مڑ معرفت ہے, تے مڑ پنجویں منزل عشق ہے. تسی سیدھا عشق تے جا کھلوندے ہو, پہلے شریعت چھڑ دیندو. جننے بھی فقیر بنے نے شریعت دے اوتے چل کے بنے نے, شریعت نو کانڈ کر کے کوئی ولی نہیں بنیا. لہذا سیدھا جا کے عشق تے کھلو جاونا اے بے وقوفاں دی علامت ہوندی ہے, اے علماء دی علامت نہیں, نہ پڑھے لکھاں دی علامت ہے. تو لہذا شرعی طریقہ جو فقیر دے آستان تے جاون دا ہوندا ہے, اپنے آپ نو گناہگار سمجھو, اپنے آپ نو خطا کار سمجھو, اپنے آپ نو نکما تے نکھٹا تے سراپا مجرم شمار کرو. اور فقیر دے آستان تے جا کے 7 قدم دریڈا ہو کے کھلو کے یہی طریقہ جو میں دسیا, اول آخر درود شریف, بہتر ہے کہ سورہ بقرہ دا آخری رکوع پڑھ لو, اگر نہیں تو کوئی سورت پڑھ لو. سورت 1-2 پڑھ کے اول آخر درود شریف پڑھ کے فاتحہ شریف پڑھ کے اور پھر حضور دے وسیلے نال ترتیب ولیاں دی بارگاہ دے اندر پیش کر کے پھر جس فقیر دے آستان تے کھلوتے خاص طور تے آکھو یا مولا اس فاتحہ خانی دا ثواب خاص طور تے بابا عظیم شاہ بخاری قبلہ عالم دی روح نو اس بارگاہ دے اندر پیش کرنے قبول فرما. اس فقیر دے تصدق نال وسیلے نال انہاں دی واسطے نال میری اے نیک حاجت اس نو پورا فرما. اے اعلیٰ حضرت ساڈے امام طریقہ لکھا ہے, مجرم بلائے آئے ہیں جاؤک ہے گواہ, پھر رد ہو کب یہ عادت کریموں کے در کی ہے. اگر شریعت دے لوازمات نو نپ کے شریعت دے مطابق حاضری دیتی جاوے, فقیر سن دے بھی ہیں, حاجتاں بھی پوریاں ہوندیاں نے. تے جیسا فقیراں دے آستان دے اوتے ڈھول ڈمکے تے تبلے تے بانسریاں تے ناچ گانا تے اریانی تے فحاشی دے اڈے کھولے نے نا, تے فقیر اپنے مزار چھوڑ کے چلے گئے نے. اور اے گل حقیقی جدوں شریعت دے تقدس نو فقیراں دی چوکھٹ دے اوتے پامال کیتا جاوے, کیا مطلب ہے؟ فقیر راضی ہوندے نا سجنا. شیخ عبدالعزیز محدث دہلوی سرکار اے لکھے ہونا فرمایا, ایک شاگرد سی تے او استاد نو آکھدا استاد میں میلے تے جاونا مینوں اجازت دیو. آپ نے فرمایا بیلیا اج او عرس کوئی نہیں رہ گئے جویں امام مناندے سن. اج درباراں دے اوتے چغل خوری, درباراں دے اوتے چوری, درباراں دے اوتے غیبت, ناجائز دعاواں, پتہ نہیں کی کچھ کریندے نے. لہذا تو ایتھوں ہی فقیر نو جو پیش کرنا ہے ایتھوں ہی پہنچ جانا ہے. لہذا تیرے واسطے بہتر ہے تو نہ جا. او زد کی تو سکھ نہیں استاد جی میں جانا ہی جانا. فرمایا چلو ٹھیک ہے. استاد کامل سی, یہ جڑے آندے نے نا او میاں مولویاں دے کدی دربار بنے نے تے میں پوچھنا چاہنا بھائی بابا حاجی شیر دیوان کون ہے, کوئی سید ہے دسو میں ثابت کرو. عجیب گل ہے. بڑے بڑے میں پوری لسٹ بنائی کھلوتا 72 تو 73 مولویاں دے دربار بنے ہو, سید نہیں ہے. کی آکھو گے پھر وہ ولی نہیں؟ بابا حاجی شیر دیوان سید ہے دسو میں تو قوم دے چاولی میں شیخ نے امام حسن دے تھا تو نہ بیعت کیتی ہے تے شان کیڈی اچھی رکھ دے. ایویں جہالت اللہ سوال پھیلانا ہے بے وقوفہ دی علامت ہوندی, پڑھے لکھا دی نہیں. تو لہذا گل کر رہا سا, کیڑی گل کر رہا سا بھلا دسو جی. ہاں استاد کامل سی, استاد نے پرچی دے اوتے لکھ کے دیتا, فرمایا نو کھولنا نہیں جے بے پالا, جدو جائیں گا فلانے راہ دے اوتے فقیر بیٹھا تے انہوں دے کے چلا جاویں, واپسی تے مڑ لئی آویں. ہو گیا جناب والا وہ جویں استاد دسیا. استاد کامل ہے, نگاہ لائی ویکھیا درخت دے مجذوب قسم دا درویش بیٹھا, عمر رسیدان بزرگان دتی پرچی تے چلے گئے. میلے تے جو کچھ ویکھنا جو کچھ کرنا کر کے واپس ہے, پرچی نپی تے مڑ استادہ کو لا گئے. استادہ نو دتی تو شاگرد عرض کردا حضور نہ تواڈے لکھے دی مینوں سمجھ آئی ہے تے نہ جو اس فقیر لکھے اون دی سمجھ آئی ہے, اے راز کی ہے دسو تو درویش کون آئی؟ استادہ فرمایا جس فقیر دے آستان تے گیا وہ فقیر بیٹھا. استاد جی ہو کیویں؟ فرمایا جدو فقیراں دے دربار تے ناجائز کام ہون او اپنا دربار چھوڑ کے علیحدہ ہو کے بیٹھ جاندے نے. جدو مکالا مال کے سی سائڈ تو نہ فقیر مڑ اس تھاں تے آ جاندے. ایتھے ایک بھائی قرآن صاحب پڑھ دے بیٹھے نے, آپ ڈھول وجہ سن صحیح دسیا. اتنے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک سونے نبی فرمایا انما بعثت لاتمم مکارم الاخلاق. اگے کچھ عبارت ہے, حضور فرمایا کہ اللہ تعالیٰ نے مینوں بھیجے اخلاق سکھاؤن واسطے اور مزامیر ڈھول ڈمکے تروڑن واسطے, ناچ گانے باجے ختم کرن واسطے. حضور دی بعثت اے چیز ختم کرن واسطے. آپ اس نو عروج دیندے پے, زندہ کر دے پے, میاں جنہ کرو
فقیر ڈھولا ناراضی نہیں ہوندے. اور جی میں گال کر رہا اتنے ایک بندہ قرآن خانی کرتا بیٹھا ہوئے کول ڈھول مارا گیا اگلے آکڑو جاہلا او کو شرم کر حیا کر وہ قرآن پڑھتا بیٹھا تے تو کی کام کرتا بیٹھا. اسی طرح فقیر اپنی قبراں دے اندر قرآن پڑھتے ہیں نماز پڑھتے ہیں. جی کشف النور عن اصحاب القبور امام عبد الغنی نابلسی دمشقی حنفی رحمۃ اللہ علیہ دا مبارک پورا رسالہ ہے. اے قبرستان دے مسائل دے اتنے بڑے بڑے انہاں فقیراں دے واقعات لکھے نے. فلانا فقیر اے سورت پڑھدا بیٹھا ہی قرآن دی, فلانا اے نماز پڑھدا بیٹھا ہی, فلاں اے پڑھدا بیٹھا ہی. تو اندازہ لگاؤ نبی پاک معراج تے گئے نے, موسیٰ کلیم دی قبر انور تو گزر او نماز پڑھ دے پین کے کوئی نہ سنیا کہ نہیں سنیا. تو لہذا اسی طرح فقیر لوگ قبرہ دے اندر عبادت کر دے نے. اسا کی مقالے ملنے ہیں, مقالہ مال کے دس سمجھنے ہوں ساڑی پوری ہو جاسی, اس طرح پوریاں نہیں ہوندیاں. ہمیشہ فقیر دے آستان دے تقدس نو برقرار رکھنا چاہیے, اس دے احترام نو برقرار رکھنا چاہیے, تاکہ اسی جاویے شرعی طریقے دے نال جو شرعی حاجت او حاضر کریے تو او پوری کرن اللہ پاک دی بارگاہ دے دعا کر کے. اور اگر محبت دا اتنا غلبہ ہے کہ تسی چومنا چاہتے ہو چومنے کوئی حرج نہیں, چومو. لیکن طواف دی شکل جو آج اسی بنا بیٹھے ہیں یہ ساڈا عقیدہ ہے. یہ نہ کیا ہے کہ مولوی استاد وابی ہویا بیٹھا, میں وابی نہیں, الحمدللہ سنی حنفی ہیں. لیکن اساں اپنے امامہ اپنے عقائد تو باہر نہیں جانتے. باہر جاواں گے لوگ کیا آکھن گے, اور ساڈے تے ہی لوگ سوال کر دین میاں تہاڈی قوم اتے طواف کر دیے دسو جائز, اسی لاجواب ہو جانے کہ طواف دی شکل دا بنا ہی بیٹھے ہیں. جڑ چکر لینا فقیر دے آستان دا چکر جائز نہیں ہے یار. اعلیٰ حضرت جنہاں نو حضور دی زیارت ہوئی ہے, جنہاں اماماں نو حضور دی 72 واراں زیارت ہوئی, جنہاں نو 100 واراں زیارت ہوئی, او طریقہ آئے پہ لکھ دینے. ہن آپاں عقل دے گھوڑے دوڑا کے اپنے من مانی دے نال آپاں حاضریاں دئیے تو یار پھر اپنی عقل دی کمزوری ہونا فقیراں تے انج نے لکھیا جی میں آپاں کردے پئے ہاں. توجہ نہیں فرمائیے. جان دو پیر سید جلال الدین اوچوی بخاری جان دو سرپوش جان دے ہو, اینا فیض بابا حاجی شیر دیوان تو پایا, اینا تو ساڑھے قبلہ عالم کتب پاک پایا. نہ بھولیا چنگی گال تے سبحان اللہ نہ بھولیا. پیر سید جلال الدین اوچوی بخاری سرپوش آپ دا رنگ ساولا جان دے ہو. اینا دے بارے وے تے ایک اور فقیر دے بارے وے اس سے تنہ رنگ ساولا ہاتھ سید پکے پیڑے ہاں. کسے آکھیا چاہ حضور جڑے سید ہونا دا رنگ تا چٹا ہوندا تواڈا ساولا ہے. مڑ سید آنا بول پہ آپ نے فرمایا عجیب گل ہے, ایو جے طبقہ بھی نکلا جڑا رنگ نہ سید پہچان دا. فرمایا سید رنگ نال نہیں پہچانے جاندے, سید کردار نال پہچانے جاندے. نہیں حضور سانو شک کے میاں تواڈی مرضی جے تانوں شک کے سانو جی کو دلیل دیو. فرمایا دسو کی ہو جے دلیل چاہندے. انہاں کہا جی کوئی کرامت. فرمایا کرامت چھپاونا واجب ہے ولیاں تے, جدو ٹائم ہویا موڑ اللہ مہربانی کرے. انہاں کہ چلو کچھ اور چا وکھایو. آپ نے فرمایا اے دسو جے ساڈا نانا مصطفیٰ کہہ دے وے بسیا دے موڑ ٹھیک ہے. کہ جی موڑ ترا دیاں. فرمایا ٹرو گروہ بنا لیا ٹور پہ مدینہ منورہ. جدو حضور دی قبر انور دے قریب آئے سب تو پہلے سید صاحب فرمایا السلام علیکم یا سیدی, اے میرے آقا مولا جناب تے درود و سلام ہو گئے. قبر انور دے وچوں جواب آیا وعلیکم السلام یا والدی, اے میرے پتر تیرے تے بھی سلام ہو گئے. سارے حیران ہو گئے. فرمایا ہن راضی ہو؟ انہاں کہ راضی ہاں. فرمایا نہیں ہلے تانوں شک کے چلو کچھ اور وکھائینے. ہور قبر انور دے نیڑے عرض کر دینے کملی والے محبوبہ ذرا ہاتھ مبارک اٹھاؤ ساڈے سر تے رکھو شفقت والا محبت والا ہاتھ, تاکہ اے ویکھ بھی لواں تے میں دستے مبارک نو چوم بھی لواں تے دلیل بھی قائم ہو جاوے. حضور نے اپنا مبارک ہاتھ قبر انور دے وچوں کڈھیا, پیر سید چومیا, لکھاں لوگاں ویکھیا تے کلمہ محمد پڑھیا تے فقیر تیار ہوئے. سمجھ آئیے کہ نہیں ہے؟ لہذا میرے دوستو شریعت ہوندی ہے. ہن اندازہ لگاؤ میرا جوان پتر 8 سال دا ٹریا لیکن صدمہ تے ہے, لیکن ہن 24 گھنٹے رومن بہ جائیے. ہائے وہ اسی اجڑ گئے, بے وقوفی ہے ساڈی. ایسا ممبر تے بہ کے لوگاں نو تلقین کرنا تے ہائے ہائے کریے کیوں؟ بس جدو رب دیتا ہے اس بین منگیا دے دیتا, جو لے لے تو مالک دا مال آئی. اسا کو رب بلے کو ٹکے گلنے نے.
اصا رب سے کہڑا احسان کیتا ہے؟ پوری زندگی رب کا ذکر کریے تاں بھی حق نہیں ادا ہو سکتا؟ کہ ہو سکتا ہے؟ مولا حسین تو کہڑا نقصان ہو جڑا 72 لاشاں موڈے تے چاہ کے انہیں ایک پاسے رکھیے، مڑ 2 رکعت نماز نفل شکرانے دے پڑھتے پے نے صرف اس نیت نال کہ مولا حسین کو ہاں یہ جڑے دے دیتے نے تے انہاں تو قبول فرما لا۔ یہ انہاں حضرت یوسف علیہ السلام تو کیڑا گناہ ہو تو معصوم سن، نبی سن، او باپ تو کتنا عرصہ جدا ہوئے نے، صدمے دے اندر اگرچہ باپ دی بسارہ چلی گئی لیکن وقت آوان تے کرتا مبارک اکھاں تے بینائی لوٹ آئیے، کہ رب شان کی دیتی، امتحان ہے مرشان ہے، ایویں ہر نبی دا امتحان ہے مرشان ہے، تو اللہ تعالیٰ ہر ایک دا امتحان لیندا ہے، مومنین دے درجے ہوندے نے، اللہ تعالیٰ صدمے دے کے ازمائندا ہے، وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ، کدی ڈر دے کے ازما لیا، کدی بھوک دے کے ازما لیا، کدی مال دی کمی نال ازما لیا، کدی جان لے کے ازما لیا، تو اللہ تعالیٰ ہر رنگ وچ اپنی مخلوق نو ازمائندا ہے۔ جدو مالک دا نظام ہی کچھ ایسا، اور یاد رکھنا ادھر ویکھو ایک سوال ہے اس دا جواب ہے، جدو مسلمان مر جاندا ہے نا وہ سندا بھی ہے ویکھدا بھی ہے۔ سوال ایک بندہ کیتا اس آگے مولوی صاحب جدو بندہ مر گیا ہے روح نکل گئی ہے وہ مر گیا ہے مڑ روح وچ آ گئی، جدو روح وچ آ گئی ہے تو انہوں زندہ ہو جانا چاہیے، قبر دے وچ جدو چلا گیا روح وچ آ گئی ہے، پہلے نکل گئی مڑ آ گئی تو انہوں زندہ ہو جانا چاہیے، قبر دے وچ باہر آ کے جویں عام لوگ کردے نے کرے۔ میں کہو بے وقوفا یہی گل شرع عقائد دے اندر امام نصفی مقدمے دے اندر اسی طالب علم ہوندے دا پڑھدے ساں، سانوں یہی گل پڑھائی گئی سی کہ جدوں مسلمان مر جاندا ہے جڑی روح اندر جاندی ہے واپس وہ پوری نہیں جاندی، اوندا کچھ حصہ اللہ تعالیٰ دا نظام ایسا ہے، کچھ حصہ جسم دے اندر جاندا ہے جس حصے دے نال سندا بھی ہے ویکھدا بھی ہے۔ توجہ نہیں فرمائیے جی، اگر پوری دی پوری داخل کر دیتی جاوے نہیں، پھر اللہ تعالیٰ پھر سونے نبی فرمایا کہ مسلمانہ دیاں کچھ روحاں جدو نکل دیاں نے انہاں نو آب زمزم دے وچ رکھیا جاندا ہے۔ کئی مسلمانہ دیاں روحاں نو پہلے آسمان دوسرے تیسرے حتیٰ کہ 7ویں آسمان تے او جنت دا معائنہ کر دیں اتھے رکھیا جاندا ہے، اور کئیاں دیاں روحاں قبر دے ارد گرد پھر دیاں نے، اور کئی روحاں 40 دن گھر وچ گردش کر دیاں نے، روح واپس بھی گئی، روح ادھر بھی گئی، روح ادھر بھی گئی، جویں جویں درجات ہیں اویں اویں سب کچھ ہوندا پیا، لہذا اسی اتھے کی کلام کر سکنے ہیں، سانو اتھے یہی آکھیا گیا ہے خاموشی اختیار کر۔ رب دا نظام کچھ ایسا ہے، اللہ تعالیٰ دے نظام کچھ ایسا ہے۔ ہن ویکھو شریعہ نے ادھر ویکھو تجربہ کر لو، ایک گل تے آخری گل تقریر ختم، ایک گل تے تسی تجربہ کر لو، انسان ستا پیا ہے خواب وچ مدینے پہنچیا بیٹھا نال بندہ بیٹھا ہے، اٹھیا تے آندا میں مدینے گیا، وہ بندہ آندا یار میں تیرے کول بیٹھا حضرت صاحب تو تے ایتھے پیا مدینے کیویں گیا ہے؟ وہ انسان دی روح گئی ہے، وہ انسان دی روح گئی، سمجھ لگی کہ نہیں؟ اچھا روح واپس آ گئی، پھر آ کے واپس آ گئی۔ ہن جدو وہ انسان مرد ہے تے 3 دنوں تو بعد جدو کو مسلمانوں نو روندے نے ہائے میرا برات ہے ہائے میرا تجربہ کر لو جے 40 دن تواڈے خواب وچ آ جاوے مینوں نیویں تھاں تے بعد چونکہ اگلا جہان کچھ اس طرح دا وہ آندے نے اسی تواڈا کی لے کے سانوں کیوں روندے دسو، سانوں روون دا توک اسی یا تے تواڈے کول کچھ لے کے آئے ہیں تے مڑ سانوں روو۔ جدو شریعت نے آکھیا 3 دن تسی سوک کر سکتے ہو اس دی اجازت ہے، چوتھے دن کرو گے تو میت نو بھی نقصان ہے، انہوں تکلیف پہنچ دیئے، لہذا شریعت دی خلاف ورزی بھی انہوں تکلیف بھی، خود بھی بے صبری دا اظہار، رب بھی ناراض ہویا، لہذا اے طریقہ غلط ہے، طریقہ ازماؤ کہ رب دی رضا تے راضی رہو، رب دی قضا و قدر تے راضی رہو، آکھو مالکا تو پھل دیتا سی تو پھل لے آئے، تیرے دین تے اسی شکر کرنے ہاں، تیرے لین تے اسی صبر کرنے ہاں، لہذا جدو انسان صابر ہوئے گا شاکر ہوئے گا میت نو بھی سکون ہے۔ توجہ نہیں فرمائی، شریعت دے لوازمات بھی پورے ہو گئے، اگلا جہان بھی اوندا سونا ہو گیا۔ جدو تسی فاتحہ خانی کرو گے اون دے واسطے کھانا پانی دانا پکا کے ختم پاک دیواؤ گے، فرشتے انہوں نورانی تھال دے وچ لے کے جاندے نے، قبر دے وچ پیش کر دینے اے فلاں بن فلاں
اے تیرے پچھلے تیرے واسطے ثواب گلے آئی کھانا آپاں کھا جانے آئے ثواب وہ پیش کر دینے رب نظام پردہ کو جنج بنایا ہے جے دودھ دے اتے ختم پڑے تے دودھ دا ثواب جاندہ پہ دودھ دی شکل ہے توجہ نہیں فرمائیے روٹی پکائیے روٹی دی شکل ہے جاندہ ادھر ثواب پہ ہے انہاں نو ایک خوراک مل گئی ہے میرے نبی فرمایا میتین جڑے ہیں نا انہاں دی خوراک ثواب ہے لہذا جو پکائنے ہیں تاں کر کے بزرگ آندے سن یار اے جو کچھ پکایا آئے شاید مولانا صاحب ثواب پیش کرے آئے وہ پھر نہ لے کے ثواب پیش کر دے سن انہاں دا ثواب ادھر پہنچ گیا اے چیز آپاں کھا لئی او بھی راضی تے آپاں بھی اللہ کریم عمل دی توفیق بخشے